سچے نبی نے فرمایا اگر کوئی بندہ 5 ٹائم دیا نمازاں ادا کرن والا ہے، اللہ رب العالمین او بندے کو ایمان دے اتے موت نصیب فرمائیں۔ اگر کوئی بندہ کلمہ پڑھن تو بعد نمازاں نہیں پڑھدا، صحیح نے فرمایا ہن بندے دی مرضی ہے، بھاویں یہودی تھی تے مرے، بھاویں عیسائی تھی تے مرے، مومن ہو نہیں جڑا بے نمازی ہے۔ اللہ دا قرآن 18واں سپارہ پہلی سورت پہلی آیت آواز آندی پئی ہے، مومن ہو ہے جڑا اللہ دے سجدے دیون والا ہے، سبحان اللہ، سجدے دیون والا۔ جناب من نماز اتنی اہم چیز ہے، میرے نبی جنگ تو واپس دے پے، صحیح نے فرمایا ہو میرے صحابہ دی جماعت جی آقا، فرمایا رات تھی گئی ہے تھئی آرام کریں دے قیام کریں دے، لیکن تو نے وچوں کیڑے تو خوش نصیب بندے جڑے ساری رات پہرا دیویں تاکہ دشمن آگے نیندر دی حالت دے اندر سارے ہوتے حملہ نہ کر رہے، جلدی نال سو جو کون ان دو بندے جڑے اساں دے ہوتے پہرا دیویں، ایک ایک کونے وچوں کھڑا تھے، ایک ایک کونے وچوں کھڑا تھے، ایک انصاری ہے ایک مہاجر ہے، ادے سیاج اجازت عطا فرماؤ اساں نوکری دیون واسطے تیار ہیں۔ اے مسلمانوں میں صحابہ دی عظمت کیوں نہ قربان منو، اج میں اپنے پیو دا حکم منے دا، پیر دا حکم منے دا، استاد دا حکم منے دا، وڈے دا حکم منے دا، ملک سردار دا حکم منے دا، صحابہ و شان والے جنہاں کو نبی جو اشارہ کر رہا، جناب من صحابہ نبی دے اشارے کو بھی منے دے ہن، سبحان اللہ۔ یہ واسطے دا میں آدھا ودا کہ سوہنے نبی لجپال دے عاشقی اصل ایویں ہو دن، شاعر نے دسیا جو اصلی عاشق، اصلی نقلی نہیں، وہ چوری والے مجنون نہیں، خون دیوان والے مجنون، وہ کیڑے نے میں آکھا میں عاشقاں لیکن نہیں آتے کو عاشقی دا سبب صحابہ کو ملیا ہے، صحابہ نے دسیا جو سچے عاشق ہوندے کیویں، جناب من سچے عاشقاں دی پہچان عرض پیا کرنا کہ سوہنے نبی لجپال دے عاشقی اصل ایویں ہوندن، مدنی نبی سرکار دے عاشقی اصل ایویں ہوندن، سوہنے نبی اور پیرا ہتھاں میخا جھلن، بھادے تلے سیخا بلن، جناب من ہتھے دے اندر سیخا، پیرے دے اندر سیخا، بلا صرف کل نہیں لگے پے، خدا دی قسم بلال بھاد ہوتے ستا پیا، ہی واسطے تا عاشق نے تڑپ کے آنکھیں آئے کہ پیرا ہتھا میخا جھلن، اوہ تن دے تلے باہی بلن، اوہ تن دے تلے باہی بلن، والوی کرن تعریفاں کرن والیار دے، وہ تعریفیاں مارا کھا کے تعریفاں تا اپنے دے بھی چھوڑ ویندن، مارا کھا کے تعریفاں تا لوگ اپنے جارے دے چھوڑ ویندن، لیکن صحابہ تیرے تو صدقے ونیوں، اوہ نبی دے صحابہ صدقے ونیوں، نبی دے یار بھاد سمتے والوی آدے پہ محمد ہمارے بڑی شان والے، یہ میرا نعرہ نہیں دنیا
دسیندے پین مارا کھا کھا کے کوڑی جھل جھل کے بھا برداشت کر کر کے ول آتے پینا محمد ہمارے بڑی شان والے نہیں نہیں میرا ایمان ہے جنہ دا نظریہ جنہ دی سوچ ہے جو محمد ساڈے بڑی شان والے وہ صرف بولے سو میرے نال پرسو جنہ دا نظریہ ہے جو سادہ سردار ماد اللہ بڑا اساں آپ وڈے ماد اللہ استغفر اللہ توبہ نعوذ باللہ نبی کو وڈا نہیں سمجھ دے او چپ کر بہی جو باقی جنہ کو نام ترل کے پڑھو چا محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے ہن نشانی بھی دسینا مومن دی نشانی لگاتے ہیں نعرہ یہ ایمان والے محمد ہمارے بڑی شان والے مسلمانوں دنیا کو دسو جا وہ دنیا کفر کو دسو جا جو اسا اپنے تے ظلم برداشت ہے لیکن نبی دی گستاخی برداشت نہیں ذرا اونچی بولو چا محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے آؤ مسلمان عرض پیا کرے نام صحابیہ دے سیاں سب کو اجازت دیو اساں پہرا دیون واسطے تیار ہیں میرے نبی نے فرمایا منو ذرا سامنے درا تے گیٹ بنیا ہویا اتھوں دشمن آ سکدا ہے ہی دروازے دے تساں دوہیے چوکیداری کرو میں بھی آرام پیا کرے دا تے میرے صحابہ بھی آرام پہ کرے سبحان اللہ ہوٹل نصیر والو اتھے ہی راجن پوری ایک گال کرے ساری کائنات دا سردار میں جن دی خاطر تو تے میں بڑی جن دی خاطر کل کائنات رب نے بڑی ہے وہ نبی آرام کیا کرے دے اگلی گال کرے سا تے عاشق بولے سے تے بے عاشقان اللہ جن پوری گال کریں دے کوئی نہیں رہتا عاشق بولے سے نبی آرام کیا کریں دے نبی دے صحابہ آرام کریں دے پھر بیٹھ نہیں لگا پیا زمین تے سن کے دسے دے پھر جو غریبہ نال نفرت نہیں غریبہ نال محبت سبحان اللہ اے نبی دا پیغام خدا دی قسم کر کے آتا جناب من درخت نبی آرام پیا کرنا ہے حدیث جن دے نبی دے سر دے تلے تکیا نہیں ریشم نہیں رب کعبہ دی قسم دل نبی سر تلے رکھ دے آرام پہ کرنا سبحان اللہ او نبی جڑا اشارہ کرے ہم تے جنت تو بسترے آوے دینا او نبی جے کو اللہ نے فرمایا نبی یہ تو اشارہ کرے تو میں احد دا پہاڑ میں سونے دا بناواں تے تیرے نال نال وتا رہے جہی تو چاہے تے میں مٹھا بھر بھر کے دیتا ہوں سبحان اللہ او نبی تے مٹی دے آرام کافر آیا تلوار چا کے دیے نبی دی تلوار نے درخت نال ٹنگی کھڑی ہے نبی آرام پہ کرن تے نبی نے پوچھیا صحابہ آسے پاسے آرام کرو درخت دے تلے نبی بھی آرام صحابہ بھی آرام کافر آ گیا ہے ایویں نبی دی تلوار کو باہر کٹ کے آتے او محمد صلی اللہ علیہ وسلم تو نسا تے کو میری تلوار تو کون بچے سی تے نبی دی آنکھ جو کھلی ہے تے رحمت والے نبی نے کھیل کے فرمایا میرا اللہ میں کو بچے سی سبحان اللہ ہائے ہائے اللہ دے منن والے کو بچاون والا کون ہے جناب من میں اپنے اکھی کے نال دیکھایا تیرا اسماعیل خان دے اندر 9 پترن تے 9 دے 9 پتر ڈاکٹر ہیں بڑے انجینئر ہیں ابا جو مردا بھی ہے کوئی پتر نہیں بچا سکتا خدا دی قسم جٹ دا پتر ہے جناب من ویندا بھی ہے تے ایکسیڈنٹ تھیا ہے ول بچ گیا ہے معلوم ہویا بچاون والے ڈاکٹر
نبی نے آکھے میں کو میرا اللہ بچے سی تے نبی نے جو میں آکھے نا اللہ بچے سی تے کافر دے ہاتھ میں تلوار ڈٹھی ہے ڈکدا تے کمبدا کھڑا ہوا نبی نے تلوار چاہتی ہے نبی نے فرمایا ہن تو دسا تے کو کون آکھے سی سونیا تیرا رحم و کرم بچے سی سونیا تیرا رحم و کرم بچے سی نبی نے فرمایا نہیں و میاں بھاوے جو تو میں کو قتل کرنا آوے بھاوے جو تو میں کو ذبح کرنا لیکن میں نبی تے کو پیغام پیا لینا جیڑی ذات میں کو بچا سکتی ہے وہ ذات تے کو بچا سکتی ہے سبحان اللہ نبی دے جادو کھڑن رات دا ٹائم پہرا دے کھڑن تے ظالم کافراں نے پرے کولوں کھڑ کے تاڑی آئے لگدا ہے جو نبی دا قافلہ ہی جگہ تے آرام پیا کرے نائے تے دو سامنے چوکیدار چوکیداری دینے کھڑے نا لیکن ہلدے کوئی نہیں کیوں نہیں ہلدے دو جو بیٹھے ایک نے آکھے یار ساری رات جو جاگ سوں بل آخر نیند نہ آوے نہیں کروں تو سن کو میں کچھ دیر جاگدا والا میں جاگ سکتے تو بولا میں سن کو سکتے والا تو پہرا دے تو جاگی کھڑا ٹھیک ہے ایک سن پہ ایک کھڑ گئے وہاں کہ یار میں یہاں فضول نہ کھڑا رہا کیوں نہ میں رب دی نماز شان کروں سبحان اللہ جناب مسیح دے اندر تے کو نماز دی توفیق نہیں صحابہ دی عظمت میرے نبی دے صحابہ اٹھائی نماز پڑھنا شروع کیا کرے نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین قلبی پڑھ جاوے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین پر تو پہلا سپارہ ختم دوجا پڑھدا بھی ہے سیقول الصبحاء اور ختم تریجا سپارہ شروع تین کا رسول پڑھدا بھی ہے تریجا سپارہ ختم لن تنالوا البر چوتھا سپارہ شروع پڑھ دیا حدیث جب 15 سپارے صحابی نے پورے کیتے اور کافروں نے آکھے یار بندہ تا لگتا ہے پر ہلدا کیوں نہیں کیوں جو نماز میں پڑھتے ہیں جو ہلدے کوئی نام اج تیری نماز ہے اتھوں مچھر ہے تائیں چاکی تھی اتھوں مچھر تائیں کہ چاکی تھی اتھوں خارش تائیں چاکی تھی مسئلہ سنی ونجو ترے اتفاق تو زیادہ اگر تیرا حق نماز دے اندر چھوٹ گیا ہے تیری نماز ختم ہو گئی ہے نماز ٹوٹ گئی ہن تو سمجھدا پے جو میں تہاڈا نمازی پڑھتے بڑی نماز پڑھدا کھڑا لیکن اڈو کھنے دا ترے دفعہ تو زیادہ حق کرے نہ تیری نماز ٹوٹ گئی ہے تیری نماز نہیں تھی پئی ہن 4 رکعتاں نہیں بھاوے 8 رکعتاں بھی پڑھدا رب قبول کوئی نہ کرے سی مسئلہ یاد رکھی اے نبی دا صحابی ہلدا نہیں کی جگہ تے ظالم تیر ماری نبی دا صحابی نہیں ہلدا پیا تیر لگے نبی دا صحابی نہیں ہلدا پر قرآن پڑھدا میں تیر لگے وے قرآن پڑھدا میں تیر لگدے وے لیکن نبی دا صحابی نماز رب دی نہیں چھڑدا قرآن بھی نہیں چھڑدا سبحان اللہ نماز چھٹی ہے نہ قرآن چھٹی ہے کافی دیر تو بعد خون جو وہدیاں نال علی صحابی کولو پجی ہے خون دی بو محسوس کر کے نبی دا صحابی ستا ہویا اٹھی بیٹھے او یار ذرا خیال کر جسم دے اتے تیر لگ گئے لہو لہانی میں بس کر سلام پھیر نماز ختم کر مسلمانوں تیری میری نماز عجیب نماز ہے دا نبی دے صحابی دی نماز ہے اتے یارا میں کیا کرنا میں کو تیرا دا پتہ نہیں تلوارا دا پتہ نہیں نیزے دا پتہ نہیں خدا دی قسم میں جی پھر نماز پڑھدا میرے اتے جی رحمت ہوندی ہے جو میں کو تلوارے دے زخم دا بھی پتہ نہیں لگدا سبحان اللہ جی نماز پڑھنا کھڑکا جو تھے پتہ ہے پتہ نہیں یار کون آ گیا کہیں جو آکھے والا ایک گال یاد رکھو مسجد کے اندر بعض لوگ اندر سلام کرنا کل میں اپنی مسجد یہ مسئلہ بیان کیتے مسجد کے اندر آتے ہیں السلام علیکم اور جب نماز پڑھتا کھڑے وہ بھولتے آتے جا وعلیکم السلام وہ دی تو نماز گئی جان چھوٹی وہ تیرے تا سلام پورا تھا